اٹھو بسم اللہ. حسین گھر سے چلے تھے خدا بچانے کو. بے شک بے شک بے شک. حسین گھر سے چلے تھے خدا بچانے کو. بس اب حسین بچانا خدا کی باری ہے. گلی گلی میں ہو رہا ہے یہ ذکر حسین. کرم کے ساتھ الہی کی ذمہ داری ہے. انتہائی قدر ذی عزت ذی وقار سادات مومنین عزاداران مظلوم کربلا ماتم میرے شبیر سردار دے. آج دی مجلس وچ میرا موضوع ہے حب علی. مہربانی مہربانی. کریم اللہ فرما رہے ہیں کہ اے پیغمبر میں نہیں آتا تو آخ دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. کہ میرا سونا پیغمبر انہاں لوگوں یہ دس دے کہ اگر تو چاہندے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے تو میں مصطفیٰ دی پیروی کروں. کہ مقامات تے فرمایا کہ میرا مصطفیٰ جو تمہیں دے وہ لے لو، جس سے منع کرے اس سے باز آ جاؤ. میں وقت ہی ضائع نہیں کیتا، بالکل میں ڈائریکٹ گفتگو دا آغاز کر دیتے. شامل ہو اللہ دے حکم دے بغیر نہ بولن والا مصطفیٰ آب وحی دے نال دھلی ہوئی زبان چو فرما رہی ہے میں اپنی مرضی نال نہیں بولدا، میں وہی بولدا جو وہی بول دیے. لہٰذا زمانے والے یاد رکھو میرے بھرا علی دی محبت عبادت ہے. سلام سلام. میرے بھرا علی دی محبت اصل جڑا لفظ ہے وہ ہے محبت. وقت غلط العام ہو گیا محبت استعمال ہوتا ہے تو اساں بھی لفظ محبت ہی استعمال کر سیں. میرے بھرا علی دی محبت عبادت. میرے بھرا علی دی محبت اگر ہو سی تو نامہ اعمال سجے ہاتھ چوسی. پڑھتا تو سمجھدار لوگ اچ کے جڑا بندہ تھکے ہوا ہے اس نو چھٹی. وقت جس ویلے میرا داد لین تے دل کیتا اس ویلے تے داد مل ویسی. اس گل تے بولو تو تواڈے حق وچ دعا کر جاواں. میرے بھرا علی دی محبت اگر ہے تو پل صراط تو گزر سکدے. میرے بھرا علی دی محبت اگر نہیں جنت تو دور جنت دی خوشبو بھی نہیں سن سکتی. مہربانی. سیدار میرا دل ہی بھی ذہن تیار کرنے پوسن لیکن الحمدللہ سارے عزادار ماتمی تیار ہیں. چہرے کھڑ گئے عزادار ہیں. میرے بھرا علی دی محبت کسے مقام تے جڑے پاسوں بھی گل گھوم کے آوے تو مصطفیٰ دن میرے بھرا دی محبت میرے بھرا علی دی محبت میرے بھرا علی دی محبت. جڑے دو چار احباب آج حیران بیٹھیں چلو انہوں شامل کریے. ستواں بادشاہ فرما رہے ہیں کہ جس بندے دے دل وچ میرے دادے علی دی محبت نہیں وہ ذاکرہ دے ہوندے بھائی کالے کپڑے والا نہ بولے تو دل کردا ہے دی تلاشی لے لے. ٹھیک ہے جی سر چوے جی لطف لوے. ستواں بادشاہ فرما رہے جس بندے دے دل وچ میرے دادے علی دی محبت نہیں تو وہ مسلح تے کھڑا ہوندا ہے ہاتھ ماتمی دا بلند ویکھنا چاہندا. معصوم فرمایا جتنی دیر وہ مسلح تے کھڑا ہو کے نماز پڑھ دے اللہ اس تے اتنی دیر لعنت کردا رہا. ہائے ہائے مہربانی آباد و شاد. علی دی محبت میں جتنا میرا تھوڑا محدود مطالعہ ہے میرا کوئی علمی دعوت اتنے کر ہی کوئی نہیں سکتا. یہ تو حسین ابن علی دی مہربانی کل تک داد دیو تو گل بڑی وڈی ذہن چ آ گئی تھوڑے حوالے کر دیواں. اصل تو کچھ ہی نہیں یہ حسین دی مہربانی ہے جیڑا اپنی مجلس آزاد دی شکل ساڈے جیسے گناہگاراں 14 دے برابر بٹھا دے.
آندیاں ہستیاں مجلس سے شامل ہونے واسطے ساڑی کیا اوقات ہے، علمی دعوے والی یہ جا ہی نہیں. لیکن میں جتنا نوٹ کیتا، جتنا میں تھوڑا بہت تجربہ کیتا اس حوالے نال تھوڑی تائید کرے، میں نے یہ محسوس ہوئے کہ دین اسلام دی کوئی گل کوئی عمل جیڑے پاسوں بھی پھر کے آوے نا گل مقدی علی تے. چلو ایک اور جملہ آکھاں جو پچھلے سردار بھی شامل ہو جاون. رسول فرمایا ہے، میں نہیں، رسول فرمایا اگر دل وچ علی دی محبت ہے تے ود تو حلال دیں. میں آسان لفظوں میں چاکھے انج لگتا ہے علی دی محبت ہے سینٹر پوائنٹ. پورا اسلام اپنے اعمال سمیت علی دی محبت دے گرد طواف کر. کوئی ایسا عمل ہے ہی نہیں جڑا علی ابن ابی طالب دی محبت دے بغیر قبول ہو. کوئی ہے تو دسو. پورا دین علی دی محبت مند. چلو میں اتنے گل کر دیں. سرکار حسن بیٹھے ہیں بابے دی جھولی وچ. سرکار حسن نہ ان بلا تشبیہ بابے دی ریش مبارک تے ہاتھ رکھ کے دن بابا یہ دین تو پہلے بھی موجود ہے. اللہ ہون کیوں آکھے میرے نزدیک پسندیدہ دین اسلام ہے. کوئی نہیں آیا وہ بندہ جدہ ہاتھ بلند نہ ہویا پتر دی امامت معاب جبین تے بوسہ دے کے علی مسکرا کے دن حسن اس دی صرف اور صرف وجہ یہ ہے ہون دین اچ تیرے باپ علی دی ولایت شامل ہو گئی. ہوئے ہاتھ اچھے حیدری مہربانی سیدہ راضی ہو ماتوی جیون میرے شبیر بس انجی میرا ساتھ دیں دے. ہر گل مقدی علی دی محبت. میں ماتمی، میں زنجیر زن، میں ماتمی دا نوکر، میری کوئی اوقات نہیں. اتھے بیٹھو یا ہر بزرگ سید سردار عزادار چھوٹا بچہ بھی میرے تو افضل ہے. ہر گل جو مقدی علی دی محبت تے سوچنا نہیں چاہیے بھئی علی دی محبت ہے کیا. ایک گل ہے بھئی علی دی محبت ہے کیا پتہ تو لگے. جس دے وچ پوری دنیا دی کامیابی، جس دے وچ پوری آخرت بند ہے، جس دے وچ حسب نسب دی پہچان، جس دی وجہ تو عبادات قبول ہوندی، جس دی وجہ تو بندہ اپنے پیو دا لگتا ہے. شامل ہوا جی تھوڑا جلدی. وہ ہے کیا علی دی محبت؟ ہے کیا علی دی محبت؟ میں مثال دے دوں. یہ مثال دے دوں. بھائی نال میں بڑا پیار ہے ناظم ممبر ماشاءاللہ اور پورے اس علاقے دے وچ ہر جگہ تے سائیں دی ڈیوٹی دے دن آباد رہا. میں مثال دے رہا میں آیا جی گلن خیر بھائی میں ملے انہاں خراج صاحب بس توڑے نال بڑی محبت کر دیں. تو امام حسین علیہ السلام دے ذاکر بھی ہو تو ساڑھے مہمان. میں کہ جی مہربانی شفقت مثال دے رہا مثال ہے انج ہویا نہیں جڑی اگے گل کر. اچھا آؤ جی اندر چلیے. ایسے علی کمرے دے وچ انہاں جا کے بٹھا دیتا. بڑی محبت کرتے ہیں جی. نوجوان نسل تو بڑا پیار کر دیے. بزرگ توڑے واسطے بڑی دعاواں کر دیں. موجودہ دور دے تقاضے دے مطابق تو ذاکری کر رہے ہو. اسا بڑی دعاواں کرتے ہیں. اسا بڑے مطمئن ہاں. میں بذات خود بھائی آدن کہ میں بذات خود توڑے نال بڑی محبت کرتا. میں آکھا جی مہربانی. تو کوئی 2 منٹ دے بعد میں آکھا بھائی جان اے جگ چوں اے ایک گلاس پانی دا تے پا دیو. اے آکھا نہیں پانی راجہ صاحب آپ پا لے. گل سمجھدار لوگ اچ پہ کر. پانی میں نہیں پا کے دینا، پانی آپ پا لیو. میں سوچن تے مجبور ہوئے ساں بھئی کیڑی محبت ہے. ہوئے سمجھدار لوگ بھئی کیڑی محبت ہے جو ایک جگ چوں انج کر کے گلاس وچ پانی بھی پا کے نہیں پہ دیں دے. میں حیران ہو گیا. برسر ممبر کھڑا ہو کے پیادا علی دی محبت میدان عمل دنا. اے میں جو ہاتھ چکڑا پائے ہویا ہے ٹھیک ہے جی نظر آ رہے ہیں سارے نو. اچھا میرے ہاتھ چکڑا ہے کیا علی دی محبت مکمل؟ بولو. میرے گھر تے علم میں علی ابن ابی طالب دی محبت مکمل. اچھا میں تھے گلن خیل چوک اچ کھڑا ہو کے علی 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 24 گھنٹے کراں. علی دی محبت مکمل.
औखी गल है अगर तुसा मेरे नाल शामिल ना होवो तो वती तुहाडी मर्जी, मैं तो अपना हक अदा करने। मिंबर ते हथ रख के प्यादा मुहब्बत उस वेले मुकम्मल है जदा जो अली आखे अगर मंद है। जो अली आखे अगर उस ते अमल कर दें तो मुहब्बत मुकम्मल है। मैं वत जुमला आखन लगा, बेशक चुप कर जावे। अली आखे जे मेरा शीए नमाज पढ़, ये अल्लाह जड़ा 700 तो ज़्यादा मरतबा कुरान दे विच नमाज आखी है, ईसाइयां ना आखी है। बोलो ना, हूँ जितना देर टाइम है इतना तो पता है। सुनो कभी कभी रुखियाँ गल्लां भी सुन लिया करो, हुणे दाद आदियाँ करते हैं लेकिन पैगाम ले जाओ ना। ईसाइयां नूं आखी, यहूदियां नूं आखी, ए मिंबर ते मेरा हथ है, जिस दे दिल चली दी मुहब्बत नहीं उदी नमाज कोई नहीं। वत किस नूं आखी है? अली आले ने। बोलो डरदे क्यों पे? नमाज सिर्फ अली वाले दी, नमाज सिर्फ अली वाले दी, रोज़ा सिर्फ अली वाले जी, इबादत सिर्फ अली वाले, बाकी नहीं तो मुँह तो दित्ती मस। ठीक है, मैं एक मिसाल देना, तुस अक्सर वेख्यो सी, यकीनन तजर्बा होया सी भी कोई वालद है वो अपने बेटे नूं मार रहे है। साढ़े जैसा बंदा कोई कोलो गुजरे तो बंदा आदे यार मेहरबानी कर, छोटा जहा बच्चा है, क्यों इतने तू सख्ती पे कर दें? वो अक्सी इसनूं मैं फलां काम आखिया, इस नहीं किया। मैं दूसरी मरतबा आखिया, इसनूं हया नहीं आया, इस नहीं किया। मैं तीसरी मरतबा आखिया, इस मेरी गल नहीं मन्नी, इस नहीं किया। चौथी बारी मेरा मीटर घूम गया तो मैं इसकी तबीयत साफ की। मालक अपने नौकर नूं मरेंदा पे वो याद है मेरी गल नहीं मनदा। 3-4 मरतबा तेरा सक्का प्यो गल आखे तू ना मन्ने, वो बर्दाश्त नहीं करदा। अल्लाह 700 बार तो ज़्यादा बारी नमाज आखी। वेख ले अपनी ताकत, वेख ले। अगर उस करीम अल्लाह के सामने खड़ा हो सकता है तो बिल्कुल ना पढ़। तो जो है जी अली दी अज तक, अच्छा मैंने दसो, बड़े पढ़े लिखे बाप बैठे, बेशक खड़ा होकर कोई बंदा गल करे, कोई बंदा तारीख इस्लाम में ऐसा गुजरे जिस दे बारे अली अलैहिस्सलाम आखे हुए बई नमाज ना भी पढ़े तो खैर है, सन बड़ा प्यार है। बोलो, इमाम हसन अलैहिस्सलाम आखे हुए, हुसैन बादशाह आखे हुए, तो बत किस गल दे आकड़, किस गल दे? अली दी मुहब्बत मैदान अमल दा ना है। अगर मैदान च आके अली दी मुहब्बत साबित न कर से वो दा नहीं मिलता। मैं विखाना अज जिन्हों के रोज़े बन गए ना, इंज नहीं बने। तारीख दी हथ च कड़ियाँ ते पैरों च बेड़ियाँ, लोहे दियां मेखाले ताजियाने लगते पैन। अली दशीए ना मीसम, हाय हाय हाय, सारे बोले भाई, सारे बोले हैदरी। अली दा शिया नाम मिसम, मेरा दिल बनता पे फजाइल पढ़न ते। अली दा शिया नाम मिसम। सूली ये नहीं होंगी भी उत्तों कोई रस्सी है तो गले दे विच लपेटी है तो फांसी दी जा रही, नहीं। सूली होंगी उहदे च पूरा बदन इंज जकड़े होया होते, बदन इंज जकड़े होया मिसम दा। इतने ताजियाने लगे मिसम नूं गश आ गया। गशा या गश तो जेड़े वेले अफाका होया है ना, कोई नहीं बंदा मजलिस हाज़र बैठा जड़ा लुत्फ ना ले सकिया। बड़ी उच्ची गल बड़ी आहिस्ता आवाज़ करे लगा। जब गश तू अफाका होया ना, एक सिपाही करीब आया, उसे मिसम वो बैठे इब्ने ज़ियाद, वो प्यादा मैंने सलाम कर, मैंने अमीर आख, मैं तेरा अमीर हाँ, मैंने सलाम कर। मिसम इन सर नूं झटका दे के दे, क्यों अल्लाह दो हो गए? हाय हाय जियो हाथ उचा मातमी दा हैदरी। अल्लाह दो हो गए, उसके नहीं, अल्लाह तो हिक है, वादा उला शरीक है, वो आहद है, वो समद है, वो बेनियाज है। अल्लाह तो हिक है। मीस मादा जी अल्लाह हिक है तो मैं इसनूं क्यों अमीर आखां? अगर अल्लाह हिक है तो इसनूं अमीर क्यों आखां? उसके मीसम की आखना चाहना है? उस आख्या गल सीधी जाइए, मैं इसनूं अमीर किवें मन्ना? मैं अमीर उसनूं मनने जिसनूं बनाया अल्लाह, हाथ नप के विखाया मुस्तफा।
مہربانی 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 ذہن جڑ گیا آزادار دا میری گل سمجھتے ہیں علی دی محبت جے تک میدان اچنا سے نہیں چھٹے بادشاہ دے کول ایک بندہ آیا لطف لے لے سے ہر بندہ تھوڑا جا معیار بلند کرے چھٹے بادشاہ دے کول ایک بندہ آیا اس نے کہا مولا میں تھوڑا شیعہ خاموشی ہو گئی ہوں جملے دی قدر کرے اس نے کہا مولا میں تھوڑا شیعہ چھٹے بادشاہ دے کول ایک بندہ آیا گھر وچ مولا کم پہ کر دیں اس نے کہا میں تھوڑا شیعہ امام آخیا شیعہ دی فہرست وچ میں تیرا نام تو نہیں پڑھیا ہائے ہائے پچھے رہ گیا بندہ جڑا لطف نہیں لے سکے شیعہ دی فہرست وچ میں تیرا اور شیعہ انج نہیں بندہ بنتا آؤ میری گل غور دے نال سنو 8ویں بادشاہ دے کول ایک بندہ آیا سرکار رضا دے کول اس آخیا مولا میرے تے بڑا قرض ہے اگر تسی میرا قرضہ اتار دیو نا تو میں وعدہ کردہ میں تھوڑا شیعہ ہو نظر اللہ نیاز حسین توجہ کرائے میرے تے قرض ہے اگر تسا میرا قرضہ اتار دیو میں وعدہ کردہ میں شیعہ ہو ویسا امام فرمایا بسلت فلاں جاتے ایک درہم و دینار دی پوٹلی پئی درہمن وہ چاہ کے لیا جڑا بندہ جے تک حیران بیٹھے اس بندے کو داد چاہیے دیئے پوٹلی اس دے اگے رکھ کے امام آدن گن جتنا تیرا قرض ہے پورے بولنا بولنا جی ہاتھ آزاد ہے ہاتھ کھول کے بولی جتنا تیرا قرض ہے پورے جتنا تیرا قرض ہے اس درہم گنے اس کاؤنٹ کیتے گن کے آدھے ہاں تو ان کی میں پتہ ہے میرا اتنی قرض ہے امام فرمایا میں اللہ دی حجت ہاں میں جانتا میں اللہ دی حجت ہاں میں جانتا مجلس دا مقصد ہوندہ ہے ہاتھ کھلانا اگر اس جملے تے ہاتھ کھل گئے تو میں دعا کرتے سے سارے عزاداراں دے واسطے او ساکھیا جی ٹھیک ہے مہربانی اے پوٹلی میں رکھ دا پیاں تساں ہن میں اپنے اللہ کلمہ پڑھاؤ قرضہ میرا لے ویسی میں شیعہ ہونا چاہتا میں شیعہ ہونا چاہتا امام دے چہرے تے جلال آیا اس دی اکھ چک پا کے آدھے نکل جا میرے دربار چو بندہ شیعہ پیسیاں نال نہیں بندا شیعہ اس ویلے بندے جدہ میری دادی زارا دی مور لگ دیئے سارے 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 حیدری سلامت سلامت اس نے کہا مولا میں تھوڑا شیعہ امام فرمایا میں شیعہ دی فہرست تیرا نام تو نہیں پڑھیا اس نے کہا مولا سارا محلہ آتا ہے وہ ساڑی ساری گلی آدھی ہے میرے سارے رشتہ دار آدھے امام فرمایا شیعہ میرے تو لے کے آخر تک بیٹھے عزادارہ تک اپنے اندر میزان لاوے ہر شیعہ کیا میں اس معیار تے آ سکتا یا نہیں وہ سکے جی میں شیعہ جب اس بار بار ضد کیتی نا میں شیعہ جڑے بندے بول بھی نہیں پہ سکتے انہوں نے نال زیادہ گل پہ کردہ جب بار بار آکھیا نا میں شیعہ امام آکھیا او تندور اچ آگ پہ بلدی تندور اچ آگ پہ بلدی ہے جا جا کے چھلانگ مار وہ 2-3 قدم پیچھے ہٹیا صحیح زیادہ 2-3 قدم پیچھے ہٹیا تے ہاتھ جوڑ کے پرا دے واہ جی واہ تو آڈے در تے آیا سے بھئی آگ تو بچ بھی سن ٹھیک ہے جی حضرت انجے بارو سنے ہیں تو آگ تو بچا لیں دے تو سب پہ آدھو آگ کے چھلانگ مار نہیں مولا میرے چھوٹے چھوٹے بچے ایک کام تے میرے کول نہیں ہونا جی اور تو سے کوئی حکم کرو نا میں اس تے عمل کرسا امام فرمایا بیٹھ جا تو ہی آکھے میں شیعہ آئے آئے دکھ لگے پہلی باری جنہوں سمجھ آئیے تو اس لطف نہیں لیا میں تو نہیں آکھے تو آکھے تو دعویٰ کیتا ہے ایتھے وہ بندہ بہ گیا جڑا دے میں شیعہ چند لمحے دے بعد ایک بندہ داخل ہویا جس دا نام ہے ہارون مکی امام دا نوکر یعنی او داخل ہویا جس نو صادق کا دن ساڑھا شیعہ ہے واہ بھائی واہ بھائی واہ گل پہنچ گئی پیغام پہنچ گیا آزادارت ہے بلوے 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 مالک توڑی نسلیں وچے معیار سلامت رکھے جس نو صادق کا دن ساڑھا شیعہ ہے سفر تجارت تو واپس آیا سوچے اس میں پہلے مولا نو مل دیاں بعد اچ جا کے بیوی بچے نو مل سا ہن مولا دے مخاطب ہویا سلام فرزند زہرا امام فرمایا میرا بھی سلام ہارون کیسے ہیں مولا میں ٹھیک ہوں ہارون سفر کیسا گزریا مولا منافع بخشائی اچھا ہارون ایک چھوٹا جہا کام کر دیں جی مولا حکم کرو امام آکھو تندور اچ آگ پہ بلدی ہے سر چاہویں سر چاہویں سر چاہویں سر چاہویں جڑا شیعہ سر چاہویں تندور اچ آگ پہ بلدی ہے جا جا کے چھلانگ مار ممبر تے ہاتھ رکھ کے پیادا ایک لمحے دا توقف کر کے ایک لمحہ رک کے ہارون بھج پیا بلدے تندور چھلانگ وہ جڑا انہیں زبان دی اگلی نکر اگلے کونے دا شیعہ
اگلے کونے دا شیعہ وہ ہون پہ سوچ دے سڑ گیا ہو سی تھوڑی دیر دے بعد نا اپنے آپ نال گلاں پہ کر ہڈیاں بھی گل گئی ہو سن تھوڑی دیر بعد آتے ہون دے بدن دی ہڈیاں دی سوا بن گئی ہو سی شالا ہاتھ ماتمی عزدار تو ہوئے بلند ہوئے جدو سکے نا سوا بن گئی ہو سی امام اس دے قریب آ کے آدھیں باطل سوچاں کیوں پہ سوچ دیں تندور تے جا ہارون نو آکھ زہرا دا پتر پہ آدھیں باہر آ میری گل سن باہر آوے حیدری بلوے جڑا ہاتھ بلند ہوئے علی دی ذری دے نال مسو باہرہ میری گل سن ٹر پہ گل تو میں ہون کرنی ہے ٹر پہ اپنے آپ ہی سوچ دا پہ ہون کی میں باہرہ سی کدی سڑے ہوئے بھی باہر آئے انہاں کیا تندوری چھلانگ مار نہ سوچے ہے نہ سمجھے ہے تے دوڑ کے تندوری چھلانگ ماری سار چاہ جے لطف لے سکتے ہیں انجھے گل سوچ دا کی میں باہر آسی میں جا کے آکساں وہ سڑ گئے انہیں وہ سڑ گئے اے سوچ دا پہ آئی نا انج جا کے ڈٹھس ممبر دی عزت دی قسم میں صاحب کتاب پہ لکھ دے پھلنا تے نہیں آگ تے مطمئن ہو کے بیٹھے علی دا نوکر ہائے سارے بولے سلامت پھلا تے نہیں آگ تے مطمئن ہو کے بیٹھے علی دا نوکر حجت نے حکم دیتا آگ ظرف تبدیل کر دیتا پہلے حرارت پہنچیں دی آئی ہوں ٹھنڈک پہنچاؤنا شروع کر دیتے ڈٹھس نا بدن کمن لگ پیا ہکا بکا ششدر حیران پریشان زبان اچ توتلا پن آ گیا انج بے کہتے مولا بلائی مرضی ہے جڑا خطابت اسلوب سمجھ دے مولا بلائے ان چھلانگ لے کے نہ ہارون باہر آیا حشاش بشاش چہرہ کوئی سفر دی تھکاوٹ نہیں بالکل تازہ چہرہ ٹردے ایتھے آ کے وہ بہ گیا جڑا دے میں شیعہ ایتھے آ کے وہ بہ گیا جس نو صادق کا دین ساڈا شیعہ ہے امام ہن اپنے کماں دے وچ جڑا ذاکری اشارہ سمجھ دے وہ لطف لے لے سی قریب ہو کے نا جی وہ جڑا نام دا شیعہ ہی حقیقی شیعہ دے ہارون دے قریب ہو کے انہوں کونی مار کے نا آہستہ جا پیا دے دوسرے آتے کوئی نہیں مرضی ہے جڑے لطف نہ لوے تو سڑیا تے کوئی نہیں جس دا ہاتھ بلند ہو سکتا ہے تو سڑیا تے کوئی نہیں ہارون اس دی اکھ چک پا کے دا جاہل زمانے دا جڑے جہنم دی آگ تو بچا سکتے ہیں اس تو نہیں بچا سکتے سلامت بسم اللہ کرے سو کیا فرق بڑا ہے تو اے ویکھے آدھا کے پہ میں ویکھے آدھا کون پہ ہوئے پوری تقریر بندہ اس جملے دے تو ویکھے آدھا کے پہ میں ویکھے آدھا کون پہ امام آئے امام آدھن ہارون جدہ میں تن آکھی چھلانگ مار پرشانت نہیں بیٹھے ہارون جدہ میں تن آکھی چھلانگ مار تو ایک لمحے واسطے رکے ہیں کیوں رکے ہیں ہاتھ جوڑ کے آدھا جے توان رکن دا پتہ ہے توان وجہ بھی پتہ ہے ہائے توان رکن دا پتہ ہے وجہ بھی پتہ ہے رکن دا پتہ ہے وجہ پتہ ہے امام فرمایا میں نو وجہ پتہ ہے اس نو دس اے یاد ہے میں شیعہ اس نو دس اے یاد ہے میں شیعہ ہارون دا بھائی گل غور دے نال سن میں گھر وچ داخل ہویا بغیر کسی ہور گل دے سلام دے بعد میں فوری امام آکھیا جا تندور جا کے چھلانگ مار میں محسوس ہو گیا امتحان دا ویلے میں محسوس کیتا میرا بخت پرواز کردہ ہویا اپنی معراج تے جا رہی ہے بھائی میں ایک لمحے واسطے رکیاں میں سوچیا میں کیوں جے موقع بار بار نصیب نہیں ہوندے کلا جاواں یا بیوی بچیاں نوں نال لے کے جاواں سلام بلو وے سیدہ اس معیار تھیا ایسا شیعہ بن جو لوگ آکھن جنہاں دا منن والا ایسے امام کیسا ہو سی لطف اس گل دے علی آکھنے میرا شیعہ حسین آکھنے میرا مات اور اگر یہ 10 دنوں دے وچ اساں کوئی اپنے اندر تبدیلی لے کے نہیں ہوندے تو پھر کیسی عبادت گھر تے رسول دا اجڑے جڑی چھتیاں شہراں وچ برکے منگدی رہی ہے کسی شیعہ دی دھی تا نہیں رسول دی دھی بڑی زندگی گزر دی پئی عزاداری کریں دے ہوئے
اور میں ہوں چونکہ ہر بندے دے مزاج نو بہتر سمجھنا اس علاقے دے تساں جو کچھ اج سنن واسطے بیٹھے ہو اس دے حوالے نال 3-4 فرمائشاں ہیں جتنا ممکن ہے میں کوشش کردا پوری کراں۔ اس طرح والے عزادارو ادھ رات دا ویلا نانے دی قبر کربلا دا غریب بھلا بھی شامل ہوندے بھائی ادھ رات دا ویلا نانے دی قبر کربلا دا غریب دوویں ہاتھ قبر تے رکھے رو رو کے پیادے نانا نہیں رہن دیں گے یا سیدہ یا سیدہ یا سیدہ بھائی جان انج لگتا ہے جی میں 10 محرم دی مجلس ہر مجلس دے آغاز انج لگتا ہے ایڈی سونی ہائے کر دیں ذاکر دا کمال نہیں ہوندہ یہ سنن والے دی معرفت ہوندی ہے ایڈی سونی تساں او آخر تک ہائے کر لیں نانا نہیں رہن دیں دے اگلے جملے تے ماتم ہے ملک چ ماتم ہویا تو تساں عظیم عزادار ہو نانا نہیں رہن دیں دے جد آکھیا نا نہیں رہن دیں دے نہیں رہن دیں دے قبر حل گئی قبر چو رسول دا وینا ہے حسین جی نہیں رہن دیں دے آپ نہ یازل چ آکھیا آپ تو تین وعدہ کیتا ہے جو میں دین بچے ساں میں وطن چھوڑے ساں میں ماتمیاں ہاتھ سینے تے ماراں عزاداراں دا ہاتھ بھی سینے تے آ جاوے سادات و مومنین نانے دی قبر تے دوویں ہاتھ رکھ کے نا رو رو کے پیادہ نانا وہ گل ٹھیک ہے میں آکھے آئی وطن بھی پہ چھوڑے نا لیکن تیری قبر نو گواہ بنا کے غیرت مند بندے دی ہائے سننا چاہنا ایک گل کرنا آیا کیڑی گل ہولے ہولے پیادہ نانا گواہ بنا کے تیری قبر نو آدبیاں کربلا میرے اکبر نو برچھی لگی میں سہویس مرحبا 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 میرے عباس دے بازو قلم ہوئے میں سہویساں میرے اصغر دے گلچ 3 نوکاں اللہ تیر لگا میں سہویساں حق تے بن دے اگلے جملے تے اتنی ہائے کر پورے علاقے چ پتہ لگے جو کوئی نقصان ہویا ہی رسول دے ویڑے دا شیعہ انج بے کے ہائے پہ کر دن قبر چو آواز آئی اتنا کچھ جو سہویسیں حسین تے وقت روندہ کیوں ہیں رو رو کے پیادے نانا منت اللہ کوئی تدبیر دسا میری بہن دا برکہ بچ جائے او بہوں وڈی پردہ دارے او تیری قبر تے جاننی اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی سیدہ راضی ہوئے قبر چو آوازی حسین نہیں نہ رہن دیں دے نہیں نہ رہن دیں دے تور وطن چھوڑ میں نبی ہو کے وعدہ پہ کرداں میں قبر سمیت تیرے نال لگا جتنا میری اولاد انہوں نہیں رہن دیتا ان لوگوں دے درمیان میں رہ کے کیا کرنے اٹھیا شبیر نانے دی قبر تو جنہ حج و عمرہ کی تو ہے میرے جملے دی تائید کرے آئے اتنا فاصلہ کوئی نہیں نانے دی قبر تو لے کے ماں دی قبر بالکل انسامنے 70-72 قدمہ دا فاصلہ بن دے نہ آمیں آج اس گلتے ہائے نہ بھی کر سکدا ممبر گوائے اتنا دہدائی بہنہ دے وطن چھوڑن دا اس دا والے عزادارو ماں دی قبر تائیں تر کے نہیں انج آئے جی میں کربلا اکبر دی لاش دے یا سیدہ مرحبا مرحبا جائیں رسول دی راضیوں میں شامل ہوئے سونے لگ دن جوان ہائے کر دے پہ میں بسم اللہ کراں عجیب منظر تے نگاہ پئی کڑی نال کڑی ملا کے جڑے سن دے ہو عجیب منظر تے نگاہ پئی حسین آئے نا توڑی ہائے سننا چاہنا جڑے سامنے بیٹھے ہو حسین آئے عجیب منظر ڈٹھا ماں دی قبر ہے کوئی کالے برکے والی بی بی ہے بلوے اب کی گالتے ہائے کر لینے کوئی کالے برکے والی بی بی ہے شبیر کن لائے نا وہ مستور آدھی پہ آئی اماں میری نسل مک گئی میں سہویس آج بھی پہ سوچیں ہیں محرم تیری اپنی مرضی نسل مک گئی میں سہویساں اماں میری چادر لٹی گئی میں سہویساں اماں میرے خیمے سڑ گئے میں سہویساں اماں میں ہتھاں دے وچ رسیاں پا لے ساں جدہ ہاتھ آزاد ہے تے ماتم کر سکدے اماں میں بازار ویساں اماں میں دربار لگی ویساں قبر حل گئی تے قبر چوین ہے عالیہ زینب بات روندی کیوں ہیں رو رو کے پیا دیئے اپنی چادر دا واسطے کوئی تدبیر دسا میرا حسین بچ جاوے بی بی آدھی میں میرا بغیر زندہ اللہ مان
مرحبا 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 بھائی مرحبا، جڑ گئے عزادار رون تے میرا دل ہے مسائب پڑھن تے زندگی دا پتہ کوئی نہیں، میری طبیعت صحت جتنا ساتھ دیتا میں تم سنے ساں کر لوے ماتم سارا سال جو پڑھ دیں تو ملک چ مکانا ہوندیاں یہ تو بات اج دن مخصوص ہے اس واسطے۔ پہلے 3 ودے حسین قبر نال کیتے، اگلا ودا کیتے حسن بھرا دی قبر نال، جنہاں دی زندگی تساں ہر وقت ہوندے ہو، ہر وقت عزاداری وچ ہوندے ہو، جنہاں لوگاں نوں میں پہچاندا، ورنہ تو میں ویکھ رہا ہر بندہ موبائل تے بھی مجلسہ سندا ہے۔ میں ذاکری دے وچ ایک جملہ آکھیا، اے ممبر تے ہاتھ رکھ کے پیادا، بڑا مختصر جہا جملہ، ملک چ میں جڑی جاتے آکھے نا میں رکیا رہا، عزادار ہائے تے ماتم کردے رہے، تساں تے بڑے عظیم عزادار میرے سامنے بیٹھے ہو، حسن بھیرا دی قبر تے بیٹھ کے نا ہولے ہولے پیادے، حسن میرا آخری سلام قبول کر، بلو میرا آخری سلام قبول کر۔ قبر ہل گئی، قبر چوین آئے حسین کیوں ٹریا وینے، اے جملے جی ملک چاکھیا ایک باری ہاتھ آزاد کرے آئے، پتہ لگو ایسی ہلکے دا ماتمی کیڑی کیڑی جاتے بیٹھے، حسین کیڑی مجبوری بن گئی ہے، بھیرا دی قبر تے جھن کے کربلا دا غریب پیادہ ایو مجبوری بنی ہے، کچھ تیر تیرے میت چ لگن تو رہ گئے ہیں۔ مرحبا مرحبا نوکراں بھائی نوکراں، کچھ تیر بھلا ہوئے مل پایا نے میرے لفظاں دا، کچھ تیر تیرے میت چ لگن تو رہ گئے ہن، انہاں دے سامنے اپنا بدن پیش کرن پیا وینا۔ 3 ودے جوان سونی ہائے پہ کر دیو، میں تو تھوڑے مزاج تو واقف ہوں، انہیں مکان ہو سی۔ 4تھا ودا کوئی سنی بھرا بیٹھے نہ سر چاوے، بڑا اوکھے بڑا اوکھا ودے، میرے واسطے پڑھن بھی بڑا اوکھے، سنن بھی عزادارہ واسطے اوکھے۔ 4تھا ودا حسین غریب کیتے حرم رسول نانی ام سلمہ تیری حیات زامن پہ بندہ نانی دے کول آ کے بیٹھے، جنہوں مسائب سنن دی سمجھے ہوئے کہ میرے پاس ہے، ہولے ہولے پیادہ نانی نانی میں ٹریا بیندہ، نانی میرا سلام قبول کر، انج ویک کیا دیئے تیرے اجڑن دے موسم آ گئے۔ مرحبا مرحبا بڑا کربلا سیدہ راضی ہوئے، جائیں رسول دیاں راضی، تیرے اجڑن دے موسم آ گئے۔ حسین جتھے دل آوی ٹر ونجی، کتاب دی زمانت دے نال گل پہ کردہ، جتھے دل آوی ٹر جاویں، حسین کربلا نہ جاویں۔ اے میار ہے میری قوم دا، اے میار ہے آبا ویکھے زمانہ، کربلا نہ جاویں، کربلا دا نام آئے جنہ ماتم کرنے وکھائے میرے پاس سے، کربلا دا نام آئے، حسینہ دے نانی تو سا کربلا جان دے؟ فرمایا نہ روا اکبر دا بابا، تیرا نانا میں سارے حالات دس گئے، جڑا حصہ میرے ذاکرے وچ جنہ کرنے ماتم وکھائے میرے پاس سے، حسینہ دن جے او دس گئی آئی میں وکھاواں، بن گئی کربلا زمانے دا امام ہے، وکھا سکتا ہے ممبر گوائے شبیر، انگلیاں دراز کیتیاں آدھے نانی وط ویک، او جنہوں برچھی لگ گئی ہے میرا اکبر ہے، ہاتھ آزاد انت سینے تے آوے، ہاتھ سینے تے ماتمی دا آوے، او جندے بازو قلم ہو گئے نو میرا عباس ہے، او جندے ٹکڑے ہو گئے نو میرا قاسم ہے، توڑی سونی ہائے دی قسم ہے، بی بی آدھی ماں دی چادر دا واسطہ ہی ہاتھ ہٹا نہیں تا میں مر ویساں، سیدہ دے نانی کیا ڈٹھائی، رو رو کے آدھی ویدی پہیاں کوئی مستور ہے، جندے سار تے چادر کوئی نہیں، او جڑی سڑی ہوئی چوب چاہ کے آدھی غازی بہن پہرے ودی دینی، حوصلہ جائیں رسول دی راضی ہونے، بلو ہوئے بھائی، بڑی لمبی منزل، بسم اللہ کر رہا ہوں۔ اگلا ودا سنے آئے، غیرت مند پھرا جناب حنفیہ درا، میاں والی گلن خیل، اگر اے جملے تسا نہ سمجھو میں ممبر تے کھڑا وقت شاید میں ملک کسے جاتے اے ودا پڑھن دے قابل نہ رہ جاواں، غیرت مند لوگو تھوڑی ہے سننی ہے، گلی دے وچ ودا کیتا ہے، گھر وچ نہیں، گلی وچ ودا کیتا ہے، گلی دے وچ حنفیہ سامنے ایک لفظ کتاب دا، حنفیہ دے مخاطب ہو کے پتہ حنفیہ میں ٹریا بے، جدا غیرت مند نو آکھے نا میں ٹرے آوے انشاءاللہ ماتمی دا ہاتھ سینے تے آوے، حنفیہ ہاتھ جوڑ کے دے اکبر دا بابا
جے اجازت دے میں پتہ ٹریا وینے جے اجازت دے میں زندگی دے وچ پہلی مرتبہ تیرا چہرہ ویکھ کے ایک گل کر لوں تو نہ سمجھے تے کون سمجھے میں کدی تیرا منہ نہیں ڈٹھا آج آنکھیں تیرا چہرہ ویکھ کے بھرا بن کے گل پوچھ لواں حسین آدن پوچھ کے پوچھنا چاہنا ہے روندا پے حنفیہ بدن کمدا پے ہے شبیر دے چہرے دے پاسوں ویکھ کے دے ٹرے جو ویندے ہو چلو میں من گیا او کیوں برقع پائی کھڑی ہے او تا کڈائیں بلا ہوئے او بلا ہوئے وہ تا گھر تو باہر کڈا نہیں آئی اوہی ویسی اس نو تصوار ہون دا ول نہیں آندا حسین محسوس کیتا اگر حالات دس دیتے اے غیرت مند ہے مرن تو پہلے مر ویسی آؤ جی ہن دعا کرو تو میں وین کراں جس ودے دے تساں انتظار وچ بیٹھے ہو عزتاں والے عزادارو مر ویسی حسین آدن میرا اللہ چاہندا ہے حنفیہ میرا اللہ چاہندا ہے میریاں بہناں وطن چھوڑ اور منگی کرو دعا شاءاللہ کوئی سردار نہ اجڑے بھائی جان اگلا ودا حسین غریب کیتے میں رونا ہوئے تو میں ودا یاد کریں نا اگلا ودا حسین کیتے مدینے دے لوگاں مدینے دے چوک کھڑ کے بڑا دکھا جے جملہ شاید ہر بندہ ہائے نہ کرے جدی توجہ ہوئی شامل ہو ویسی مدینے دے چوک کھڑ کے حسین پہ آدن جیڑے اس گل تے خوش ہو نہ ٹریا ویندے ممنون ہو گیا جن ہائے کر لئیے گھر جاؤ خوشیاں مناؤ میں وعدہ پیا کرداں میں ولڑا کوئی حسین آدن تے جڑے پریشان ہونا جنہوں دکھ ہے جو حسین ٹریا ویندے آؤ میں آخری واری گل نہ اللہ بن گیا ماحول جی میں وین کراں ہوں اجازت ہے میں ازائی لہجے چ وین کراں آخری ودا تیری ہائے دسی سی میں کتنا پڑھنے آخری ودا حسین غریب کی تے 7 سال دی بڑھڑی تھینا یا سیدہ مرحبا بھائی مرحبا تو ساکھیا تو میں کل بھی تیاری پڑھ سا میں پرسوں بھی تیاری پڑھ سا جی میں اکثر میں پڑھ دا سا کوئی سوکھت نہیں نہ ٹریا کائنات موں تہذیب سکھاونا لا حسین انج دھیے بستر تے دیاں لے سر چڑھے سران دیا کہ بیٹھ جگایا نہیں میں کتاب پہ پڑھ دا بولیا نہیں کوئی گل نہیں کیتی دی سران دی بے کے نہ ڈھائی مار کے رنے ہائے غریبی ہائے کرے اگلے جملے تے گرم گرم آنسو آئے معصومہ دے چہرے تے تڑپ کے اٹھئے انج ویک کیا دیئے بابا دھیاں تا پیو دا رومن نہیں ویک سکدیاں مرحبا آواز کھولے بھائی تھوڑا جوین کریے دھیاں تا پیو دا رومن نہیں ویک سکدیاں کیوں روندے اولاد علی کیفیت سمجھے کیوں روندے حسین آدن سغرا میں ٹرے آوے دیویا دی بابا تو سب پہلے بھی ٹر دے راندے ہو بابا روندے کیوں ہو فرمایا اس وجہ تو روندہ پیا میں ٹرے آوے نا سغرا تیاری ہو گئی ہے میں ٹرے آوے نا آدھی بابا اس وجہ تو روندے پہ ہو میں بیمار ہوں بیمارن اترے بہوں لگ دیئے پتہ نہیں کیڑا بندہ جڑا ہائے نہ کرے آدھیے میں تیرا رومن نہیں بیک سکتی ٹور وانج میں چاچے غازی دے حوالے کا جا ہون رننے جی میں میرا دل ہے بڑا کربلا میں تنوین سناواں کرو ہاتھ ہزار جنہ ماتم کرنے حسین آدن غازی تو میرے نال پیا ویندے چاچا نال پیا ویندے اچھا رو نہیں پتہ نہیں کیڑا پتھر دل لے جڑا ہائے نہ کرے سی اچھا بابا رو نہیں چاچے بغیر نہیں نبدی پہلے بھی چاچے نو نال لے کے ویندے وقت رو نہیں بابا اتنی منت لا میں نو مسلان دے اکبر دے حوالے یا سیدہ او سارتے ماتم کرنا لے دی علی دی راضی ہوئے حسین آدن اکبر نال پیا ویندے اکبر دا نام آئے جس مرد بچے دا نا چاہیں دیئے حسین آدن نال پیا ویندے جملہ وین دا پہلا میں رک ویسان جے تو ماتم کر سکدیں تو نا چاہیں دی آئی حسین آدن نال پیا ویندے جد سارے دا نا چاہ لیا سن سر جھکایا سن عظیم خاندان دی بچی آئی
بڑا اوکھا جملہ ہے بھائی جان دل اچ خیال کی تسی میں کہندا نہ چاواں جے وطن ہی نہ چھوڑنا ہووے بابا مینوں دے حوالے کر جاوے جے ہاتھ آزاد ہی تجملہ پیاداں تھوڑی جی دیر سوچن دے بعد سر چاہ کے باب غریب دا چہرہ ڈٹھاس رو رو کے ہاتھ جوڑ کے دی بابا منت لا مینوں پھپھی زینب دے حوالے سر تے ہاتھ آوے سیدہ دیو برکا پائی کھڑیے آدھی کھڑیے مامل ٹور وے بین تھک پئی اے کربلا ہے میں بسم اللہ کروں پہلی مرتبہ تڑپی حسین دی ہیں بابا کوئی اوپرا سفر ہے جو پھپھی آلیا نال پہ ویندی ہے سیدہ دے اجڑی نروا صرف آلیا نہیں کلثوم رباب رقیہ لیلہ ہر عزت علی بی بی میرے نال ٹری ویندی ہے آئے ہی نہیں ہو بندہ جڑا ہائے نہ کر سکے میں وین لکھے جن ماتم کر سکنے جدا کہ ہر کوئی میرے نال پہ ویندے بھائی جان کم دے ہاتھ جوڑ کیا دے بابا وط آخری منت لا میری سکینہ نو چھوڑی مان کرے ماتم سکینہ دا نام ہے سیدہ دے ہر کئی ولنے او سکینہ کوئی نہیں ولنا جیڑی آدھی راسی سجاد تھے ہوا کوئی نہیں میں نوکر بابا نوکر جوانی ہوئے آوج نماتم کرنے میں وین لکھیا ملکچ مکانو ہویاں رومنا لے لوگو قیامت منظر شبیر آدن اجڑی میرے نالا میں تن آخری بار سکینہ بھین ملا ماں مینو ممبر دی قسمیں ایک پاسو اساد سہارا بے پاسو شبیر دی دا بازو پکڑے جنہ ماتم کرنے ٹر دے اون جاتے آئین جڑی جاتے غریبان دے معامل آئین ممبر دی قسمیں ایک پاسو سگرا سین سامنے آئیے ماتم کرنا لے ایک پاسو سکینہ سین سامنے آئیے دعا بھینا ایک بید گلے چبائی پائیں ایڈے دکھے وین کیتے نے مدینے دی نگری حل گئی ہے فضا دی اکبر دا بابا بائی چھڑا او نیتے دھیاں مر ویسنی اوہلے حسین رو رو کے آدن راج راج کے ملن دے سارتے ماتم او اجڑیاں کو فرمایا پا کہ ماں میں نوال نہیں ملنا مرحبا نوکران بابا جی کراں میں بسم اللہ کراں یقین کر رومن آلے مکہندہ پیاں جے تے میری نگاہ میں تئیں میں آدھارانا ٹر پے غریبان دے معامل بھائی معامل آکھاں دس ولی دی دھیاں دے جنازے آکھاں کرو تیاری جنہ ماتم کرنے پہلی گلی دوجی گلی جدہ تریجی گلی دے موڑ تے کافلا آئے رومن آلے پاسے نالو ایک وین آئے غازی معامل روک سوال کرو کون مستور ہے تاریخ آدھیے نا امال بنی نے عباس دی مائے بی بی آدھی ہاتھ پکڑے نہ دے حوصلے نال بھائی سادات و مومن بی بی آدھی غازی میرے نالا میں روزہ رسول تے ویندی پیاں میں تیرے نال کوئی گل کرنی ہے ممبر گوائے غازی انج روزہ رسول دے پاس ٹرے جے ماتم کر سکنے جدہ کافی دیر گزری ہے غازی واپس نہیں آیا پچھلے معامل چوالی آدھی نہیں آندہ معامل بلاؤ میں لاندیاں ہائے بی بی آدھی غازی نہ آیا میں نال کوئی نہیں کرے ماتم جی شبیر دی آواز آندی آخری وین شبیر دی آواز آندی آلیا ایک لازہ انتظار کر میں غازی دا پتہ کرے نا منبر دی عزت دی قسم چٹی داڑی آلے حسین ٹردہ روزہ رسول تے آئے ایو جے منظر تے نگاہ پئیے صابران دا سلطان جھن پیئے حسین ڈٹھائی امال بنین دا برکا لتھا ہوئے غازی دے سامنے ہاتھ جوڑی کھڑیے رو رو کے پیا دیئے تیری طاقت نان کے
शहर विचों पिया टुरदा है पुत्तर अली दा पूरे मन माहौल। जी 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 वत्सरते तेरी ताकते नानके शहर विचों पिया टुरदा है पुत्तर। बैन कर देवा रोमन वाले जदा गाजी गल सुनिए चेहरे ते मौत दी जर्दी आई है। हुसैन फिरा दा चेहरा डिठा है गल च बई पा के आदन हुण टोर जमा मल